السلام علیکم۔ مقابلے میداناں دے وچ سوہنے لگدے آ۔ جے مقابلے ڈاکٹر کرن لگ جان، جے مقابلے آپریشن تھیٹراں چ ہون لگ جان تے مریض جیہڑے آ اوہ تماشا بن جان تے ویڈیو جیہڑی آ اوہ منظرِ عام تے آ جاوے، تے ایہہ توں گری ہوئی ساڈے معاشرے دی ہور کوئی فوٹو نہیں ہو سکدی۔ تسیں اک لاہور دی ویڈیو وائرل ہوئی دیکھی، جیہدے وچ دو خواتین دا وڈا آپریشن کیتا جا رہیا تے اوہناں دا مقابلہ ہو رہیا۔ دو بیبیاں ڈاکٹر جیہڑیاں وا اوہ ویڈیو بنا رہیاں وا اور دسدیاں پئیاں وا کہ ڈاکٹر توں تے ڈاکٹر توں، جیہڑا پہلے آپریشن کرے گا اوہ جت جائے گا۔ ایہہ ویڈیو جدوں وائرل ہوندی آ تے یقین کرو کہ چپیڑاں وجدیاں وا ساڈے معاشرے دے اپر۔ میں ایتھے گزارش کراں گا محترمہ مریم نواز نوں کہ میڈم، خواتین تاں تہاڈی ریڈ لائن سی۔ ایہہ اوہ خواتین نیں جیہڑیاں اپنی عزت لے کے تہاڈے کول ہسپتال دے وچ داخل ہون آئیاں اور ایہناں ڈاکٹراں کولوں اپنی عزت نہ بچا سکیاں۔ ایہناں ڈاکٹراں نے جنابِ عالی اوہناں دی قمیضاں لتھیاں ہوئیاں، اوہناں دا آپریشن ہوندا ہویا ویڈیو بنا کے سوشل میڈیا دے اپر وائرل کر دتی۔ تے یقین کرو کہ سوشل میڈیا دے اپر صرف ویوز لینے اور لائکس لینے ایہناں ڈاکٹراں دا کم سیگا۔ ایس توں علاوہ ایہناں دا کوئی کم نہیں سیگا کہ ایہہ ویڈیو بنا کے وائرل کر دے۔ تے تسیں وی کوئی ایڈا سخت ایکشن نہیں لیا ایہناں دے اپر کہ بندہ کہندا وا کوئی سخت ایکشن لیا جاوے ایہناں دے خلاف۔ پیکا ایکٹ دے مقدمے درج ہونے چاہیدے آ۔ ایہناں نوں نوکری توں فوری طور تے فارغ کیتا جانا چاہیدا وا، کیونکہ ایہناں نے محترمہ مریم نواز دی جیہڑی ریڈ لائن سی، اوہ کراس کیتی اے۔ سوشل میڈیا دے اپر لائکس اور ویوز لین دی جیہڑی دوڑ لگی ہوئی اے نا، انھی دوڑ جیہڑی لگی ہوئی اے، اوہدے وچ انسانی حرمت اور اوہدی پرائیویسی دا بیڑا غرق کر دتا گیا ایہناں ڈاکٹراں ولوں۔ ڈاکٹراں دے کول آن والا مریض کوئی کلائنٹ نہیں ہوندا، بلکہ اوہدی عزت، ہر چیز امانت ہوندی اے اس ڈاکٹر دی، جیہدے کول اپنی عزت اور آبرو لے کے آندا وا کہ ایہہ ڈاکٹر ہر چیز دا تحفظ کرے گا۔ لیکن ایہناں ڈاکٹراں نے تاں خواتین دی عزت دیاں دھجیاں اڈاتیاں پھڑ کے، کہ اوہناں دی عزت سوشل میڈیا دے اپر مقابلے دی نذر کر دتی۔ ایہہ جیہڑی ویڈیو وائرل ہوئی آ، WHO دے جیہڑے قوانین نیں نا، اوہدی سراسر خلاف ورزی آ۔ WHO دے اگر قوانین نوں دیکھیا جاوے تے تسیں مخصوص جیہڑے آپریشن نیں، اوہناں دی ویڈیو بنا سکدے آ، جنہاں آپریشن دے نال کسے نوں معلومات ملدی ہووے۔ لیکن اس طرح کسے مریض دا مذاق اڈانا اور آپس دے وچ مقابلے بازی کرنی، ایہدی سختی نال ممانعت کیتی گئی آ کہ کوئی وی اس طرح دی ویڈیو نہیں بنے گی۔ ہن میں جنابِ عالی اوہناں تنظیماں دے اگے گزارش کراں گا کہ جدوں کسے ڈاکٹر دے نال کوئی زیادتی ہوندی آ، جدوں کوئی ڈاکٹر دے اپر مقدمہ درج ہو جاندا وا، کوئی ڈاکٹر گرفتار ہو جاندا وا، ساریاں تنظیماں میدان چ آندیاں وا، احتجاج ہوندے آ۔ میں اوہناں نوں گزارش کراں گا کہ جیہڑیاں تنظیماں دے ایہہ ڈاکٹر حصہ نیں، کیا تسیں اپنیاں تنظیماں دے وچوں ایہناں نوں باہر کڈھو گے؟ اپنیاں تنظیماں دے اندر رہ کے ایہناں دے خلاف کارروائی کرو گے؟ ڈاکٹر اورنگزیب گجر نے نہ صرف ایہہ تے تنقید کیتی، ایہناں نوں برا بھلا کہیا، بلکہ ایہہ وی گل کیتی آ کہ ایہناں ڈاکٹراں دے خلاف پیکا ایکٹ دے تحت مقدمہ درج ہونا چاہیدا، ایہناں نوں پابندِ سلاسل ہونا چاہیدا اور ایہناں نوں سخت توں سخت سزا ملنی چاہیدی آ، تاکہ آئندہ کوئی وی ڈاکٹر اس طرح دا کم نہ کرے۔ بہت شکریہ۔